بڑی سختی دے نال بڑی سختی کیتی گئی۔ سونے محبوب دی جماعت صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین نو اللہ دے سچے دین دی خاطر بہت تکلیفاں آئیاں، مصائب آئے، پریشانیاں دا سامنا کرنا پیا۔ محبوب دے صحابہ نو اللہ دے سچے دین دی خاطر قید کیتا گئے، شہید کیتا گئے، سولی دے لٹکا دیتا گئے۔ محمد دے صحابہ دیاں بیویاں بیوہ ہو گیاں، بچے یتیم ہو گئے۔ بھوک نو برداشت کیتا، پیاس نو برداشت کیتا، دنیا دے ہر دکھ نو، ہر تکلیف تے مصیبت نو برداشت کیتا، لیکن سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ نہیں چھوڑیا۔ دن دے اجالے دے اندر، رات دی تاریکی دے اندر، ہر لمحہ، ہر گھڑی، ہر وقت محمد دے صحابہ میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دی اتباع کرتے رہ گئے۔ چنانچہ حضرت زید، حضرت خبیب جدو گرفتار ہو گئے اور قید دے اندر، اسیری دے اندر بہت تکلیفاں دیتیاں گیاں۔ جڑی حضرت خبیب رضی اللہ تعالی عنہ دے نگران ہے، اس کافرہ عورت دی غلام ماریہ نامی عورت، اور آپ بیان کر دیے کہ میں ویکھیا ہے سونے محمد رسول اللہ دے غلام نو رات دی تاریکی دے اندر، رات دے پچھلے حصے دے اندر، جس وقت سونے محمد رسول اللہ دا دیوانہ غلام خبیب اپنی زبان دے نال اللہ دا قرآن پڑھدا ہے، قرآن پاک دی تلاوت کردا ہے کہ قریش دیاں عورتاں روندیاں بھی ہیں اور محمد رسول اللہ دے دیوانے غلام دے زبان قرآن بھی سنی۔ اتنی پرسوز آواز نال اللہ دا قرآن پڑھدا ہے۔ حضرت خبیب نے ایک دن جڑی حضرت خبیب دے نگران ہے عورت، اس نو بلایا ہے۔ آپ نے فرمایا ہے کہ ایک بات اے ہے جو جانور غیر اللہ دے نام دے ذبح کیتا جاوے، بتاں دے نام دے ذبح کیتا جاوے، تے مینوں آ کے آگاہ کرنا ہے، تے مینوں آ کے دسنا ہے۔ غیر اللہ دے نام دے ذبح کیتے ہوئے جانور دا میں گوشت نہ کھاساں۔ صحابی دا ایمان ویکھو، آکھدا ہے کہ میں بکھا دا شہید ہو سکدا، لیکن جو جانور غیر اللہ دے نام دے ذبح کیتا جاوے میں او نہیں کھا سکتا۔ دوسری بات ہے جس وقت ایک کفار قریش میرے شہید کرن دا پکا
پروگرام بڑھاون مصمم ارادہ کر لون مینو آتے آگاہ کر دوی تاکہ میں تیاری کر لے سا میں تیار ہوئے سا تیسری بات یہ ہے میں پانی واسطے میٹھے پانی واسطے میں ترس گیا ساقی کوثر دا غلام ہو کے پانی واسطے ترس کیا ہے پیاس خوب لگی ہوئی ہے لیکن پیاس نو برداشت کیتا ہے بھوک نو برداشت کیتا ہے اللہ دے دین دی خاطر اللہ دے دین دے سر بلندی دی خاطر یا سونے محبوب دی اتباع ہے یا اللہ دی رضا ہے اگدہ میں نو بڑی پیاس لگی ہوئی ہے کلو مٹھے پانی کا انتظام کر کے لایا نبی دا دیوانہ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ قید و بندے اندر اللہ دا قرآن بھی پڑھ دائے محمد دا دیوانہ اکھائیں چوں آنسو بھی وہین دائے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان میرے سونے محمد یار میرے سونے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا دیوانہ مستانہ پروانہ دشمن دی قید دے اندر زبان دے نال اللہ دے قرآن دی تلاوت کردا ہے پیاس لگی ہوئی ہے بھوک لگی ہوئی ہے لیکن میرے سونے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضرت خبیب نے اس کافرہ عورت دی غلام عورت نو بلا کے آپ نے آگاہ کر لیتے آپ نے فرمائے جو جانور غیر اللہ دے نام دے ذبح کیتا جاوے مینو آگاہ کر دے ہوئی میں محمد دا دیوانہ بکھا دا شہید ہو سکنا قتل ہو سکنا لیکن میں غیر اللہ دے نام دے جانور ذبح کیتا ہویا اودا میں گوشت نہیں کھا سکتا کتنا مضبوط ایمان ہے مضبوط ایمان کیوں نہ ہوئے جڑے محمد صحابہ ڈائریکٹ سونے محمد رسول اللہ دے شاگردن جنہ قرآن سونے محمد عربی صلی اللہ علیہ وسلم تو پڑھیا ہوئے جڑے دن رات دن دے اجالے دے اندر رات دی تاریکی دی اندر بھی میرے سونے محمد رسول اللہ دا وضحالہ چہرہ ویکھ دے ہوئے واللیل والے زلفاں تک دے ہوئے
سونے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے صحبہ دے اندر رہندے ہوئے. حضرت خبیب نے دوسری بات اے فرمائی ہے، آپ نے فرمائے کہ جس وقت مینوں شہید کرن دا اے پروگرام بنا لویں، مسمم دے پکا ارادہ کر لویں، کفار قریش تیرا کم ہے مینوں آگاہ کر دیونا، مینوں آ کے آگاہ کر دیویں. آپ نے تیسری بات فرمائی ہے، میں محمد رسول اللہ دا دیوانہ، محمد دا غلام، مٹھے پانی واسطے ترس گیا، مینوں پیاس لگی ہوئی ہے، گرمی دی شدت آئی. آپ نے فرمایا کہ تو پانی دا انتظام کر کے آ، میں تاکہ پانی پی لاواں، پانی دا گھٹ پی لاواں. ایک دن وہ کافرہ عورت دی غلام ماریا نامی عورت آئی ہے جو حضرت خبیب سائیں دے نگران ہے. آگے آکھن لگی ہے کفار قریش نے ایک پکا ارادہ کر لیے، انہوں نے تینوں شہید کر دیونا ہے. حضرت خبیب نے تیاری شروع کی تھی ہے. وہ کافرہ عورت آکھ دیے میں حضرت خبیب سونے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے غلام دی حالت نو ویکھ کے حیران ہو گئیاں. آکھن لگی ہے میں جو آئیاں، میں یہ پیغام دے کے گئیاں، میں آکھ کے گئیاں، میرا دل کیتا ہے حضرت خبیب دے واسطے کوئی کھانے دا انتظام کراواں، کوئی پانی دا انتظام کراواں. میں جو چلی گئیاں تھوڑی دیر دے بعد آئیاں حضرت خبیب دے کول. حضرت خبیب دے اس کمرے دے اندر جتنا آپ قائد ہن، بے موسم پھل موجودن، فروٹ موجودن، پھل موجودن. حضرت خبیب نو ویکھ کے حیران ہوئی کھڑی ہے. ادا ایک قید دے اندر انہاں دے کول کوئی آیا کوئی نہیں، جڑے پھل انہاں دے سامنے موجود ہیں، انہاں پھلاں دا اس وقت موسم بھی کوئی نہیں. حیران ہو کے آکھ دیے ما رأیت اسیرا قط خیرا من خبیب، ما رأیت اسیرا قط خیرا من خبیب، ما رأيت أسيرا قط خيرا من خبيب لقد رأيته يأكل من قطعة نبل. آخ دیئے خبیب تو بہتر میں کوئی قیدی نہیں ویکھیا. آخ لگی لقد رأيته يأكل من قطعة نبل، البتہ تحقیق میں ویکھیا حضرت خبیب نو انگوراں دے خوشے پکڑے ہوئے انگور کھا رہے نے. کافر عورت دی غلام آکھن لگیے وما بمکہ یومئذ ثمرۃ وانہ لموسق فی الحدید. حالانکہ مکہ المکرمہ دے اندر اس وقت انہاں انگوراں دا نام و نشان بھی کوئی نہ آئی. آکھ لگیے وَإِنَّهُ لَمُوسِكٌ فِي الْحَدِيدِ. سونے محمد عربی دا غلام حضرت خبیب دا انہوں نے بیڑیاں لگیاں ہویاں، ہتھ کڑیاں لگیاں ہویاں، او دا جکڑے ہوئے ہن. اوہ کافر عورت دی غلام آکھ دیئے وَمَا كَانَ إِلَّا رِزْقٌ رَزَقَهُ اللَّهُ. کیا آکھ دیئے؟ میں نو لگدا انہیں ہے وَمَا كَانَ إِلَّا رِزْقٌ رَزَقَهُ اللَّهُ. اے اللہ دی طرف کنے سونے محمد عربی دے، سونے محمد عربی دے غلام دا رزق اللہ دی طرف کنے آئے. اے حضرت خبیب دی کرامت آئیں. اللہ کریم جس وقت اپنی خاص رحمت فرماونا چاہیں اپنے بندیاں دے ہوتے، اللہ کریم غیب تو امداد فرمے دن. قرآن دے اندر دلائل موجود ہیں. حضرت زکریا علیہ السلام جس وقت حضرت مریم نو
بیت المقدس مسجد اقصی دے اس حجرے دے اندر بلہا کے گن حضرت عیسیٰ علیہ السلام دی اماں بی بی مریم اللہ دا ذکر بیٹھی کر دیے. حضرت زکریا علیہ السلام چلے گن. ایک دن گزر گیا، دوسرا دن گزر گیا، تیسرا دن گزر گیا. جس وقت حضرت زکریا علیہ السلام آئین آدھے حجرے دا دروازہ کھولیا نے، بوہا کھولیا نے، حضرت بی بی مریم دے سامنے انہیں بے موسم پھل موجود ہیں، بے موسم پھل موجود ہیں. حضرت زکریا علیہ السلام حیران ہو گئے. اللہ دا قرآن اعلان کرتا ہے وَكَفَّلَهَا زَكَرِيَّا وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِنْدَهَا رِزْقًا وَجَدَ عِنْدَهَا رِزْقًا. حضرت زکریا علیہ السلام جب لے حضرت بی بی مریم دے کول بے موسم پھل آکے پاتن، بے موسم پھل آکے ویکھن. آپ نے فرمایا قال یا مریم اَنَّا لَكِ هَذَا. آپ نے فرمایا اے پھل تیرے کول کتھوں آگن. اَنَّا لَكِ هَذَا یا مریم اَنَّا لَكِ هَذَا. حضرت بی بی مریم دا جواب سنو. حضرت عیسیٰ علیہ السلام دی امی پاک دامن بی بی مریم دا جواب سنو. جر ویلے حضرت زکریا علیہ السلام فرمائے اَنَّا لَكِ هَذَا کتھوں آدنی. آپ نے جواب دیتے قالت هُوَ مِنْ عِنْدِ اللَّهِ. روچی کہہ دو سبحان اللہ. قالت هو من عند اللہ. اللہ دی طرف کنے آئین. آپ نے فرمائے اے موسم دا کوئی نہیں، انہاں پھلاں دا موسم دا کوئی نہیں. حضرت بی بی مریم جواب دے دے جے اللہ کریم جس وقت اپنے بندیاں دے رحمت فرماونا چاہیں، اللہ کریم دیونا چاہیں، اللہ کریم بے حساب رزق عطا فرما دین. اللہ موسم بھی نہیں ویکھ دے، اللہ وقت ویلے نو بھی نہیں ویکھ دے. بی بی مریم جواب دیتے ان اللہ یرزق من یشاء بغیر حساب. اتھائی حضرت زکریا علیہ السلام حیران ہو گئے. حضرت زکریا علیہ السلام دی سفید داڑھی مبارک ہو گئی. 100 دے تقریباً کوئی 20 سال عمر ہو گئی. اولاد کوئی نہیں. اللہ دا نبی اللہ دے دروازے تے روندہ ہے، اولاد منگدہ ہے. اللہ دا قرآن دے کاف ہایا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا. اللہ دے دروازے تے نبی زکریا علیہ السلام روندہ بھی ہے اللہ کریم منو اولاد عطا فرما. قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم بدعائک رب شقیا. اللہ میرے سر دیوال سفید ہو گئے، میری ہڈیاں کمزور ہو گئے. اللہ میں تیرے دروازے تے ولم اکم بدعائک رب شقیا میں نا امید نہیں ہویا. اللہ میری جھولی نو آباد فرما. جب لے حضرت زکریا علیہ السلام نے بی بی مریم دے سامنے بے موسم پھل ڈٹھن، حضرت زکریا بھی اتھائی اللہ دے سامنے دعا کی دیئے. اللہ دا قرآن دے خنالک دعا زکریا ربہ قال رب حب لی من لدنک ذریۃ طیبہ. آپ نے اتھائی کھڑ کے آپ نے دعا کی دیئے. اللہ جے بی بی مریم کو حضرت عیسیٰ علیہ السلام دی اماں حضرت بی بی مریم کو جے کر بے موسم پھل دے سکتے.
اللہ میری جھولی نو بھی آباد کر سکتے. ہنالک دعا زکریا ربہ قال رب حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء فنادته الملائکۃ وهو قائم يصلي في المحراب. اللہ نے فرشتہ بھیجیا ہے. حالی زکریا علیہ السلام اٹھائی کھلوتن نماز پڑھ دے کھڑن اللہ دے سامنے دعا کر دے کھڑن. اللہ کریم نے زکریا علیہ السلام کو اللہ نے اٹھائی بیٹے یحییٰ علیہ السلام دے خوشخبری سنا دیتی ہے. ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین. اللہ اکبر. جے اللہ کریم حضرت بی بی مریم کو بند کمرے دے اندر بند حجرے دے اندر بے موسم پھل دے سکدن، پھر اللہ کریم سونے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے غلام نو بھی اللہ کریم قید دے اندر کفار قریش دی قید دے اندر اللہ کریم حضرت خبیب سائیں کو بھی اللہ بے موسم پھل دے سکدن. چنانچہ حضرت خبیب کو میدان دے اندر لایا گئے. حضرت زید کو بھی علیحدہ قید رکھا گیا ہے، انہوں نے بھی سامنے لایا گئے. جرویلے حضرت خبیب حضرت زید دے سامنے آئیں. سونے محمد دے غلامہ نے میرے سونے محمد عربی دے غلامہ نے ایک دوسرے نو سلام کیتے. سلام کرنے دو بعد ایک دوسرے دنال گل پہ کرے دن حضرت خبیب سائیں فرمائے حضرت زید کو انشاءاللہ حوض کوثر دے سونے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے اس حوض کوثر دے ایک دوجے دی ملاقات ہووے سی، ایک دوجے نو مبارک بات پہ دیں دن. کوئی فکر نہیں، کوئی موت دا غم نہیں، کوئی فکر نہیں، کیونکہ انہوں سمجھ دے ہن اے جڑی موت ہے کفار دے ہتھوں دین و اسلام دے دشمنان دے ہتھوں جڑی موت بیان دیئے اے موت نہیں اے حیات ہے. وہ اللہ دا قرآن بھی پڑھی بیٹھے ہیں، سونے محمد عربی دا فرمان بھی پڑھی بیٹھے ہیں. اے دا موت شہادت والی موت ہے جڑی سونے محمد عربی دی غلامی دی اندر موت آونجے. وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. انہوں نے حضرت خبیب دے قریب ہو کے آکھن لگے کوئی محلت ہوئے جلدی دسا، اساں تینوں شہید کر دیونا ہے، اساں تینوں قتل کر دیونا ہے. حضرت خبیب نے فرمایا نہ دانا نہ پانی نہ دولت چاہتا ہوں، نہ دانا نہ پانی نہ دولت چاہتا ہوں، فقط 2 نفل ادا کرنے کی محلت چاہتا ہوں. میں نے 2 رکعت نماز نفل ادا کرانے، 2 رکعت نماز نفل ادا کر. آخر آپ نے نماز شروع کی دیئے، لمبی نماز نہیں پڑھی، طویل نماز نہیں پڑھی، جلدی دنال سلام پھیر دیتے اس واسطے کہ کفار قریش اے نہ سمجھن سونے محمد عربی دا غلام موت تو ڈر گئے. آپ نے جلدی دنال سلام پھیرے، آپ نے اوجلا پھانسی دا پھندائی سولی دا آپ نے پکڑ کے آپ اپنے گل دے اندر پاتے. کفار قریش حیران ہوئے کھلوتے، نبی دا دیوانہ موت تو ڈردہ نہیں، سولی دو پھانسی دو ڈردہ نہیں. آپ نے فرمایا کہ ذرا سن لو وَلَسْتُ أُبَالِي حِينَ أُقْتَلُ مُسْلِمًا عَلَىٰ أَيِّ شَكٍّ كَانَ لِلَّهِ مَصْرَعِي. آپ نے فرمایا کہ میں محمد دا دیوانہ اسلام دی حالات دے اندر جے کر ماریا ونجاں
کس اسلام دی حالت دے اندر ماریا ونجا سائیں دی غلامی دے اندر جے میرے موت آ ونجے مینوں کوئی پرواہ نہیں الا ای شکن کان للہ مسرائی میرے جسم دے ٹکڑے ٹکڑے ہو ونجن اللہ کریم اپنی میرے ہر جسم دے ٹکڑے دے اللہ کریم اپنی برکتہ نازل فرما دے ویڈا چنانچہ قریب ہوئن حضرت خبیب نو جے ویلے سولی دے چڑھایا نے ایک کافر قریب ہو کے کن چاکھن لگا او خبیب جے کر اسے جگہ دے ہوتے تینوں چھوڑ دیوں اساں تینوں رہا کر دیوں آزاد کر دیوں تیرے قائد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ تیرے سونے محمد عربی نو اتھے لایا ونجے حضرت خبیب نے یہ گل سنیے آپ نے کافروں جواب دیتے آپ نے فرمایا او کافروں دین و اسلام دے دشمنو قرآن دے دشمنو ختم نبوت دے دشمنو رب کعبہ دی قسم ہے تو سادہ میں نو اے آکھ دے ہو میں دا اتنا بھی برداشت نہیں کر سکدا میرے سونے محمد عربی دے نور نبوت والے تلویاں دے اندر کوئی کنڈا لگ ونجے میں دا اتنا بھی برداشت نہیں کر سکدا تو سا یہ گل کر دیو میں نو میں دا اتنا بھی تکلیف سونے محمد عربی دی برداشت نہیں کر سکتا حتیٰ کہ مختصر تیر مارنے شروع کیتے نے جسم مبارک زخمی ہو گیا زخمہ دے نال چورو چور ان حضرت خبیب آخر دے اندر پھر حضرت خبیب نے اللہ دے سامنے دعا کی تھی میرا اللہ میرا سونا محمد عربی مدینہ طیبہ دے اندر موجود ہیں حضرت خبیب سہی مکہ دے اندر موجود ہن آپ نے دعا کی تھی اللہ آخری میری خواہش ہے آخری تمنا ہے اللہ میرے سلام سونے محمد عربی سلام تک پہنچا دے اللہ میرے سلام پہنچا دے ادو سلام پہنچاونا ہا سلام کرنا ہا ادو میرا سونا محمد عربی اپنے یاران دے درمیان مدینہ طیبہ دی اندر موجود ہن آپ نے اچانک حضرت خبیب سہی دے جائیں سلام دا جواب دیتے السلام علیکہ یا خبیب السلام علیکہ یا خبیب سونے محمد یار جلے سہی دے نال موجود ہن اس وقت حیران ہو گئن ارکیتے نے سنو محمد عربی تو قریب حضرت خبیب دا کوئی نہیں تو سلام دا جواب پہ دے دیو آپ نے فرمایا اللہ کریم نے میں محمد کو ہواما دے ذریعے میرے یار میرے غلام خبیب دا سلام پہنچا دیتے ہیں سونے محمد عربی دی جماعت صحابہ اتنی مقدس جماعت ہے ہوا پیغام لے کے ویں دی خط دریا قبول کر دینے اور زمین تے درہ ماری ہے فاروقی اعظم نے آج تک مدینے دے اندر زلزلہ نہیں آیا خط عمر دے دریاواں نال چل دے پن خطاں نال دریا چل دے پن اللہ اکبر ہوا سونے محمد دے صحابہ دا احترام کر دیئے اور جنگل دے درندے دے پرندے محمد دے صحابہ دا احترام کر دینے ہوا پیغام لے کے گئیے جا جا آکھیں اے ہوائنی جا تیرا گزر ہوئے اچھی کہہ دو سبحان اللہ شاعر نے منظر کشی کی تھی حضرت خبیب نے حواب کو اے پیغام دیتا اسی جا جا آکھیں جا جا آکھیں اے ہوائنی جہاں تیرا گزر ہوئے جہاں تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردا میں مر کے بھی نہیں مردا جے سونا تیری نظر ہوئے میں مر کے بھی نہیں مردا میں مر کے بھی نہیں مردا یہ سنا تیری نظر ہوئے زر پر سب گلانے سب جھوٹ فسانے نے زر پر سب گلانے سب جھوٹے فسانے نے میں مر کے بھی او دے درد جا پہنچا میں مر کے بھی او دے درد جا پہنچا یہ سونا تیرا عمل ہوئے حتیٰ کہ حضرت خبیب شہید ہو گئے پھر حضرت زید نو لایا گئے حضرت زید دے سامنے اکھیں دے سامنے
حضرت خبیب شہید ہوئے اور جسم مبارک زخمہ دے نال چور و چور ہوئے، تیر برسائے گئے، اور مقصد یہ بے حضرت زید ویکھ کے او بھی دین نو چھوڑ دے من، اسلام نو چھوڑ دے من، سونے محمد عربی وسلم دا ساتھ چھوڑ دے من۔ پھر حضرت زید نو لایا گئے، حضرت زید نو آکھن لگے، کافر دا سردار اس وقت او بھی حضرت زید نو وہ گل آکھی جلی حضرت خبیب نو آکھی آئی، اے حضرت زید نو آکھن لگے، اے زید اگر تیرے قائد محمد عربی وسلم نو لایا ونجے، تینو چھوڑ دیتا ونجے، تیرا کیا خیال ہے؟ حضرت زید نے فرمایا ہے، چیخ اٹھن حضرت زید سونے محمد غلام، آپ نے فرمایا، او کافرو تساں اے آکھ دے ہو، میں آکھ دا میری ایک جان ہے، اللہ میں نو ہزاراں جانا دے وے ہا، میں سونے محمد دے نام تو قربان کر دے وہاں کو، سبحان اللہ۔ یہ گل سن کے ابو سفیان اس وقت ایمان کوئی نہ لائے آئے ہیں، فتح مکہ دو بعد حضرت ابو سفیان ایمان لائے ہیں۔ ابو سفیان آکھن لگے، ما رأیت من الناس احد یحب احدا کحب اصحاب محمد محمدا، ما رأیت من الناس احد، آج تک لوگاں دے اندر کسے نو کسے نال اتنا محبت کردہ ہویا میں نہیں ویکھیا کحب اصحاب محمد محمدا، جتنا محمد دے صحابہ محمد نال محبت کریں دے۔ اللہ ایسی محبت نصیب فرماوے، اللہ ایسی دین و اسلام نال سچی محبت نصیب فرماوے، اللہ سونے محمد دے صحابہ دے اتباع نصیب فرماوے۔ اللہ کریم میں نو توانو اللہ 5 گانا نماز دی توفیق عطا فرماوین، اللہ دین دی محبت، قرآن دی محبت، اسلام دی محبت نصیب فرماوین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔